قلوبنا بولایت آل محمد ذات صلوات صاحب التاج والمراج والبراق والألام اسمه مقدس ومنور منقوشان في اللوح والقلم احمد المصطفى سن نبی دی ذات صلوات وسلام اور ایک جملہ مصائب توجہ ہے جی ایک دفعہ بابا بلند درود پڑھو اللہم آج دیکھے تھا بادشاہ میں بڑا ہی گناہگار ہاں توجہ ہے میں نہ سفر کرنا مولا بڑا گناہگار ہاں کوئی عمل دسو کوئی ورد دسو مالک کوئی بادشاہ تسبیح دسو میرے گناہ بخشے جاون اس سوال کیتا تیرے میرے امام پھول چایا چمیا خان نہ لایا آواز دے کہ اگر بادشاہوں میں سمجھا نہیں سکیا میں کہ میں گناہگار ہاں کوئی ورد دسو کوئی عمل دسو بادشاہ تسا پھول چایا چمیا خان نہ لایا تلیت رکھے ہے امام فرمیند نے یاد رکھ بلے جتنا بھی گناہگار ہوئے توجہ ہے مولا فرمیند جتنا بھی گناہگار ہوئے بادشاہ فرمیند نے اجوے میں پھول چاہے تلیت رکھے ہے بادشاہ فرمیند ساڑا زدار پہلے نمبر تے شادی گناہگار ہو نہیں سکتا تے جے کو بھول کے گناہ کر لوے معصوم فرمیندے نو پھول چاہ کے تلیت رکھے رکھن تو بعد اساں 12 تے 14 تے درود پڑھے پھول مرجان تو پہلے اللہ دے گناہ بخش نہ دے اساں امام کیسے حیدری واہ بھائی واہ میرا محترم اے ہو گیا میرا پتر سپر صحیح ٹھیک ہو گیا یا بالکل فل کر دیا کرو یا بالکل کم کر دیا کرو ایک جگہ میرا پتر کر کے چھڑ دے تیری مہربانی میں جتھے ہیں میں چلا رہا ہوں سائلہ کے بادشاہ میں گناہگارا بادشاہ نے فرمایا کہ تم مہربانی کریا کر اساں 12 تے 14 تے درود پڑھیا کر کیڑا کام کریا کر میرا پتر کیڑا کام درود پاک پڑھیا سائلہ کے بادشاہ میں بڑے ہی غریب ہاں کوئی عمل دسو کوئی ورد دسو تیرے میرے امام فرمایا گناہگار ہیں تب بھی آ جا سرکار فرمایا غریب ہیں تو بھی آ جا مالک ساڑھے واسطے فرمایا ایک کو کام میں ایسا 12 تے 14 تے درود پڑھیا کارا مل کے بابا دے بلند درود پڑھو اللہم لو جی بسم اللہ لو جی تیرا میرا نبی توجہ ہے میرے تو باجی نہ پڑھنا ہوا گیا تے آج میں نہ دعا سیدہ ہوں گل نہیں کرن دینی ٹھیک ہے نا توجہ میرے الفاظ ہاں نہیں کرن دینی تیرا میرا نبی محمد مصطفیٰ معراج تے گئے میں لمحہ پڑھنا بھی نہیں ایک جملہ فضائل دا پڑھنا ہے آؤ پتہ کریے لفظ معراج ہے کیا چیز بھائی جان توجہ ہے معراج آدھے کے سننے میرے جملے نہیں عالم دین تے جملے وہ آدھے معراج آدھے نے میم این تراج میم نال محمد توجہ ہے این نال علی راج نال راج جتھے محمد تے علی دا راج ہوئے اس نو معراج سمجھتے ہیں حیدری
महराज ते गए, आसमाने चौथे ते गए, तो नबी पाक ने डिठा एक फरिश्ता। मेरा पुत्र तवज्जो है, एक क्या डिठा? फरिश्ता। सारे बोलो क्या देखिया? फरिश्ता। फरिश्ता बाबा दो पर नहीं, दो हाथ नहीं, हजार हजार हाथ। ज़ादी साहब बिस्मिल्लाह। बहुत खूबसूरत बात कही है मुनीर भाई ने। जो बात बहुत खूबसूरत अंदाज में मोहम्मद और अली करते थे, वाह भाई वाह। तो आपको ताज भी ऐसे ही देनी चाहिए कि जो बात हम कल को कहते थे वही हम आज कहते हैं। वाह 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 भाई वाह। बड़ी तवज्जो चाहूँ। जो बात हम कल को कहते थे वही हम आज कहते हैं। मोहम्मद और अली के रात को मेराज कहते हैं। माशाल्लाह। नबी महराज दे गए भाई जान, उत्थे नबी मोहम्मद मुस्तफा पे करना तवज्जो है। मैं प्योर पंजाबी की फिक्र आखनी, जेड़ा समझ सके ठीक है। इतने की पे करना है? फरमाया बादशाह मेरी इको ड्यूटी है। क्या? फरमाया 12 ते 14 ते दरूद पे पढ़ना। बादशाह वेख के आवाज दे कहते तेरी ड्यूटी है, तू 12 ते 14 दरूद पढ़ना है। फरमाया हाँ। फरमाया होर, फरमाया जी बारिश जमीन ते गिरदी ये छोटे छोटे कतरे ये भी मैं गिन सकना। नबी फरमेंदे फिर बड़े कमालात दा मालिक है, केड़ा कम नहीं गिन सकदा। वेख के हंस के मुस्कुरा के आवाज दे कहता बादशाह जदा हुसैन दे अज़ादार, हुसैन दे मनन वाले, अली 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 करन वाले मजलिसे शब्बीर च बैठ के 12 ते 14 ते दरूद पढ़दे ने, उन्हां दियां नेकियां नहीं गिन सकदा। हैदरी एक और जुमला फराए, शब्बे जुम्मा मालिक का हुक्म होता फरिश्तियो जी बादशाह जमीन पे लगे जाओ। मालिक करना क्या है? खाली जाइए। फरमाया नहीं, तवज्जो है, सोने दे कलाम ते चांदी दियां तख्तियां लेके जाओ। बादशाह फिर क्या करना क्या है? फरमाया जिथे अली ते हुसैन दे अज़ादार होवन मालिक उन्हां दे नामा माल लिखने। फरमाया नहीं। नमाज़ां लिखनियां नहीं, रोजे लिखने नहीं। फरमाया शबे जुम्मा, जुम्मा और जुमेरात दी रात जिथे भी कोई हुसैन दा अज़ादार दरूद पढ़े ओदा नाम ही लिख लो, ओदे बाप दा नाम ही लिख लो। अच्छा बादशाह लिख के क्या करना है? फरमाया महफूज कर लो। माशराए दिन जदा उन्हां दे नामा अमाल कम होवन ए सवाब पा के उन्हां नूं जहन्नम च नहीं जन्नत च पहुंचाना तुहाडा काम है। हैदरी बस मेरे तो बाद पढ़ने वाले भी आ गए। जितना जितना सारा वक्त है कोशिश कर सा इंशाअल्लाह। जिथों राती मैं मजलिस छोड़ के गया गरीब करबला 28 रजब नूं वतन छोड़िया, दी रोंदी हुई नाने दी मज़ार दा सलाम कीता। मेरा पुत्र जिथे जे स्पीकर नूं रखना ही रख लै एक दफा। गरीब करबला वतन छोड़िया, रजब शबान रमज़ान शवाल ज़ुल्क़द ज़ुल्हज गरीब सफरा चरिया। एक दिन तेरा मेरा इमाम जमीन ते बैठे रो रहे, रस्ते च रोंदे अली दी धी डिठा। वेख क्या दी वीर मेरी जिंदगी च क्यों रोना है? वेख क्या दा भेण
تیرے نال مشورہ کرنا ہے۔ شاہ جی کتنی عظمت دی مالک علی دی دی جنہوں حسین بادشاہ فرمیندے بین میں تیرے نال مشورہ کرنا ہے، منو صلاح دے۔ فرمایا ویر کیڑی صلاح؟ فرمایا میرے نال 4 علی ہیں، جے ایویں کربلا پہنچ کے کربلا دا نقشہ تبدیل ہو جاسی۔ فرمایا ویر کیڑا علی؟ فرمایا ایک دا نام محمد حنفیہ، دوسرے دا نام مسلم، تیسرے دا نام عباس تے چوتھے دا نام سجاد۔ ویکھ کے دی ویر میں مشورہ دینی ہاں، حنفیہ نو واپس وطن بھیج دے، توڑے ساڑے اندران جو دیوے بالر نہ لگ ہو۔ مسلم نو کوفیوں کھاتا ہے، کوفے بھیج دے، پیچھے بچیا عباس تے سجاد، ایک دا دامن تو بن جا، ایک دی دامن بین بن نہیں۔ امام فرمایا بین ٹھیک ہے۔ میرے مولا فرمایا حنفیہ جی مولا واپس وطن لگا جا۔ امام دا حکم من کے جناب حنفیہ ٹرین، ایک قدم ٹر دین، رک دین، رون دین۔ میرا امام فرمیندے حنفیہ روندہ کیوں ہیں؟ آواز دے کہ مولا مہربانی کر اپنی بھیڑا میرے نال وطن تے بھیج دے۔ فرمایا کیوں؟ فرمایا سڑیاں بھیڑا کدا سفر کیتے نہیں۔ امام فرمیندے نہیں، لگا جا حنفیہ بھیڑا بغیر میں غریب دی نبدی نہیں۔ دوسرے دنا ہے مسلم، میرے مولا فرمیندے مسلم جی کوفے لگا جا۔ مولا تو ڈر جاواں یا گھر جا کے دیاں دا سلام کر کے پتران دی جوڑی نال لائے کے ونیاں۔ مسلم فرمیندے گھر لگا جا، اولاد ہر کنو پیاری ہے، دیاں دا سلام کر پتران دی جوڑی نال لائے کوفے لگا ونیاں۔ مسلم گھر کے جا کے دے رکیہ توجہ کری مسائب دے 2 جملے، جلدی کر میرے پتران غسل دے۔ میری سین رکیہ غسل دیمنا شروع کیتا ہے، نالے میری سین رکیہ غسل دین دین نالے رون دین۔ نکا شہزادہ ویکھ کے دا ماں اگے غسل دین دے اور رون دے نہیں، اج رون دے کیوں؟ رو کیا دیئے پردیس بچا لے، انہا ظلفاں بچ میرا بچڑا خاک جا پوسی۔ نہیں کول امبڑی سونیاں ظلفاں کوئی دوسی یا نہ دوسی۔ فرمایا تقدیر آکھیا ہے نہ ظلفاں بچ جدا ہاتھ خارس دا پوسی۔ تو آنکھ بی بی میرے پترانوں کوئی روسی یا نہ روسی۔ اس ویلے میری سین پترانوں غسل دیتا ہے۔ غسل دے من دے بعد جناب مسلم نے ڈٹھا ہے میری سین رکیہ رون دین۔ ویہ کیا دے رکیہ جے پتر دے من تے مرضی دیوں میں پتر نہیں گندا۔ رو کیا دیئے تینوں انج نہ آدی نہ جوڑی گے نہ ایک منت کنیز دلاویں۔ آواز دا کیڑی آواز دا میرے بالان دا سن چھوٹا ہے ہمیں جلدی دیر نہ لاویں۔ رو کیا دیئے میرا چھوٹا پتر ہی رات کو ڈردا، ایکوں اپنے کول سماویں۔ پیو ابراہیم دا عید دلی آمیں جلدی پتر ملاویں۔ جناب مسلم پترانو نال لیا، کوفے پہنچے۔ 18,000 نے بیعت کیتی۔ ابن زیاد دے ڈر خوف کولوں جنہ کیتی، رات دا ویلا انکار کر چھوڑیا۔ جناب مسلم مغربین دی نماز پڑھا دے، مڑ کے ڈٹھے 2 بال رہ کے۔ جناب مسلم نکلے، تری حاضی جناب مسلم تبا نامی عورت دے دروازے تے آئے۔ رات دا ویلا کے باندے باندے زمین تے بہ گئے۔
توا ویکھ کے دیو بندہ خدا اپنے گھر جا میرا در چھوڑ، آواز دے کے دن توا جے گھر ہوندا اتنا کیوں باندھا پردیس دے وچ خیرانہ، آواز آتا خیران ہاں میں کوئی وطن نہیں بس کوفے دا مہمانہ، آواز آتا میں کوئی سید سمجھ کے نہ جانو بس سمجھ گنو مسلمانہ، جڑی وین حسین دی زینب ہے او دے وہڑے دا دربانہ۔ جناب مسلم آدھے توام نو پیاس لگی پانی دا جام دے، اس پانی دیتا ہے دے کہ دی بندہ خدا میرا در چھوڑ دے۔ جناب مسلم جدہ تعارف کرایا نا میں حسین بادشاہ دا سفیراں، جلدی نال گھر لائے گئی، ایدہ پتر والے انتظار واسطے کھڑی ہاں، جدہ پتر آیا ہے اللہ لعنت کرے سو شکایت کی تھی ابن زیاد کو، ابن زیاد دو قسم دی فوج بھیجی جناب مسلم واسطے، ایک مردان دی ایک مستوران دی، مردان دی فوج لڑدی آئی، مستوران دی فوج جناب مسلم تے بلدی بھا سٹے ہا، انہا جناب مسلم نو گرفتار کیتے کر کے جدہ دارالمارا لے پاس ٹورے نا تے منظر کے ہو جائے جناب مسلم فرمیندے نے او مسلمانہ انہوں پیاس لگیے ایک جام پانی دا دیو، انہاں جام پانی دا دیتا ہے جناب مسلم پی نہیں سکے، پانی خون آلودہ ہو گیا، جناب مسلم کوفے دی دیوار تے پانی سٹیا، کیا پوچھے مولا دیوار تے کیوں سٹنا ہے؟ مولا رو کے فرمیندے نے اس واسطے سٹنا 12 محرم ہو سی، میریاں دیاں جدہ گزر سن بابے دے خون دی خوشبو آسی، رو کے آکسن بابا سڑائیت سی مقام تے شہید ہویا۔ جناب مسلم نو گرفتار کیتا ہے، دارالمارا لے پاسے ٹورے، جناب مسلم زخمہ زخم نے تیرہ جتیر جڑی جان تو قدم جان دن زمین دا رنگ سراغ، آسمان علی باز ہاتھ ودا کیا دن اکبر دا بابا، جس باز مرضیہ لگا ونجے کوفے نیاویں، تو کلہ نہیں تیرے نال علی دیا دیا۔ جناب مسلم نو جدہ گرفتار کر کے دارالمارا لپاس لائے کے ٹورین سے پائی آدھا ساڑے امیر دا سلام کر، او مادمیوں جدہ امیر دا نام آئے جب میرا مسلم مولا والدے کیا دنے میرا ہو امیرے جڑا زینب دا ویر حسین، میرا او میرے جڑا اکبر دا بابا حسین، جدہ بار بار حسین دا ناما چاہے، کوئی پردے دے اندر بی بی ہے جڑی رو رو گیا دیئے، او میرے پتر نو غربت دے ویلے امیر سڑا منالا، میں زہرہ تیرے نالو وعدہ پکر دیا، قیامت تک لوگ تینو امیر مسلم سڑسنو، میرے پتر نو لوگ حسین غریب سڑے سے، جدن دارالمارا دی چھت لائے گئے، اس ویلے میرے مولا دے ڈیرے منزل سوک دے لگے، میرا مولا حسین روندے اندر آندین، کہیں ویلے روندے باہر ہوئے دن غازی آدھے مولا روندہ کیوں ہے؟ آواز آدھا غازی جو میں ڈٹا ہے تا ڈٹا جو کوئی نہیں، آواز آدھا مولا منت لا مادی چادر دواز دائی ڈسے آکے ڈٹھائی، میرے مولا حسین اولا دراز کی تیانے غازی ڈٹا ہے، دارالمارا دی جاتے ہیں، مسلم جھکا کھڑائے، ایک کمینے تلوار جائی ہوئی ہے، غازی آواز دے کیا دے مولا منو کوفے ونجھنڈے، آواز اندھا کوفے جا کے کیا کر سے،
آواز دا مسلم دا سارو چے جاتے میں جکے جاتے گھر سا مسلم دا سارا سے میں جھولے جپاسا او ماتمی آؤ جدا جھولی دا نوائے حسین فادن غازی ہون زمین علی پاسے ویکھ غازی زمین علی پاسے ڈٹائے کوئی پردیدار بی بی ہے جیڑی رو رو گیا دیو ماں گت گت روی غازی آواز دے کیا دے مولا منت لاڈ سے پردیدار بی بی کونے آواز اندہ غازی سویان میرے دکھے پاسے علی امائے اس ویلے غازی آواز دے گیا دا مولا منو کوفے ونجنڈے آواز اندہ نہیں عید علی راتے میرا مولا حسین فرمیندے نے زیناب آواز اندہ جیو میرا ویر آواز اندہ میرے نیڑے صبحائی دے مسلم دیاں دیاں نوئی دئیے دو یمنی دران دیاں جوڑیاں دے دو چادرہ دے ماتمی بیٹھائیں میری سین دو چادرہ دی دیاں دو یمنی دران دیاں جوڑیاں دی دیاں چاہ کے حسین فرمیندے نے او مسلم دیاں دیاں توڑی دے جدائی دا نام آیا ہے مسلم دیاں دیاں رو گیا دیاں نہیں نا دران دی سنو لونے ماما تے سنو اصلی دوران مگوا دے او ساڑے ہجر وائیاں دے زخمی گیدائے ساڑی مادی آس بجا دے آوازاں دا ساڑی اماں رات نو نہیں سمدی تینوں کو بکرے ہیں بتار ملا دے اللہ